میں واجد علی حسینی اور تسی ویکھدے پئے میرا یوٹیوب چینل صوفی منڈا۔ گائز، صبح صبح بارش ہو رہی ہے اور بڑا کول موسم ہو گیا، بہت زبردست۔ ایہہ ویکھو، رستے وی خراب ہو گئے نیں۔ پنڈ دے رستے تہانوں پتہ کچے ہوندے نیں اور کنے خراب ہو گئے نیں رستے، لیکن فصلاں جیہڑیاں نیں اوہناں واسطے بارش دی بہت ہی اشد ضرورت سی اور فصلاں بہت زیادہ ہریاں بھریاں ہو گئیاں نیں، جانور وی بڑے خوش نیں اور لوک بہت زیادہ خوش نیں، کیونکہ اس طرح تہانوں پتہ ہے کہ پانی لگوانا پیندا تے اک تے مشقت بڑی کرنی پیندی سی اور دوسرا جیہڑا ہے مہنگائی بہت زیادہ ہے۔ اس واسطے اللہ تعالیٰ نے بارش پا دتی ہے تے بڑا پیارا موسم ہو گیا، بہت زیادہ خوبصورت شاداب موسم ہو گیا اور بہت پیارا لگ رہیا، بہت کول کول۔ گرمی دا زور وی ٹٹ گیا اور فصلاں وی اچھیاں ہو گئیاں نیں۔ ٹھیک ہے جی، بہت پیارا ہو گیا۔ کدھر جا؟